تصویر تے نظرہ نہیں ٹکدا جڑا سامنے آیا کیا تھی سی جے کو سوچ کے گونگے تھی گئے ہیں جڑا لوایا کیا تھی سی جڑا نندراں کھس کے خادم کوئی خواب دکھایا کیا تھی سی جنے ملن دی آس تے جیندے ہیں انہیں ہجر ستایا کیا تھی سی جنے ملن دی آس تے جیندے ہیں انہیں ہجر ستایا کیا تھی سی مہربانی قبلہ لکھوی صاحب دی نظر جو معزز میزبان فرمایا جو شاہ صاحب دی بارگاہ چی کچھ پیش کرو سنے سارے دی بارگاہ چی کھڑا پہ بارلک توارے نال لی میں نامے کرنے ہوئے جی میں اوہا کہ ہاتھ دا اپنا پڑا مانا ہا ہون لفظ ککھ دا اپنا مانا ہے 6-7 مصرے چلائے طویل نظم ہے ایک دعائیہ نظم ہے یعنی تقریباً ہر مسلمان منگ دے کہ معصوم عنایت کار مولا سائیں ساری کار نہ پڑھ سکتے اچھا آپ نے جو چون کے تھک پہ وہ جنرل دے کو لکائی بیٹھی معصوم عنایت کر مولا سائیں ساری کار نہ پڑھ سکتے اچھا زندہ زیر زمین اسے اسمان دے بار نہ پڑھ سکتے علامتی نظم قبلہ اسمان دے بار نہ پڑھ سکتے مینال نیناواں فصلیں دو کئی وار تڑے اسمان پچائے ساجا فصلہ ساجا نسلہ ہیں این نسلیں کو نقصان پچائے جائیں کک بھنڈوڑا نہ کیتا مخلوقوں کو ایوان پچائے ایوان دی زد زندان پٹھے بسم اللہ مینال نیناواں فصلیں دو کئی وار تڑے اسمان پچائے ساجا فصلہ ساجا نسلہ ہیں این نسلیں کو نقصان پچائے جائیں کک بھنڈوڑا نہ کیتا مخلوقوں کو ایوان پچائے ایوان دی زد زندان پٹھے زندان والا گستان پچائے ایوان دی زد زندان پٹھے تاریخ آپ جان دے ہو ایوان دی زد زندان پٹھے زندان والا گستان پچائے تیڑو آہدے اولے تھولے نہیں اسا چولے چار مان پچائے تیڑی ذات کنو پوشیدہ نہیں ہر وین علل اعلان پچائے ساڑے وین وکھو ہے ود ویسن می موسلا دھار نہ پڑھ سادو اپنے خالق نال میں رکھنا قبلہ می موسلا دھار نہ پڑھ ساڑو لفظ موسلا دھار کو ایک ادبی رنگ دی کلٹی دیتی می محسوس کرے سو اگلے باندش کہ خود جانی جان ہی میں مولا تائیں موسلا دھار کے کیا پاتے او می موسلا دھارا موسلا دھار دے انج مانے ہیں خود جانی جان ہی میں مولا تائیں موسلا دھار کے کیا پاتے ان کو جت جت کوئی فرعون ملے ان ہر ایک نال رکھیں کھاتے تائیں سائیں معصوم عطا کیتن این دین دا مجرم سائیں جاتے جے کو تائیں دھتکار کے رد کیتے این مردود کو چوم چاہتے تائیں رب رحمان دے بندے ہیں شیطان دا یار نہ پڑھ سادو تائیں رب رحمان دے بندے ہیں شیطان مہربانی سی تائیں رب رحمان دے بندے ہیں شیطان دا یار نہ پڑھ سادو زی روح کو روزی توں دیں دی شیطان دے ناتے نہیں ملدا انسان انا لیلام کرے آن دے ناتے نہیں ملدا کوئی دارو دل دے دردیں دا لکمان دے ناتے نہیں ملدا تسکین دا حسنہ قرض حسی جانان دے ناتے نہیں ملدا دھنوان دے ناتے نہیں ملدا پردھان دے ناتے نہیں ملدا طبقاتی جنگ دی مار چھائیں کوئی اتلی مار نہ پڑھ ساڑو طبقاتی جنگ دی مار چھائیں کوئی اتلی مار نہ پڑھ ساڑو اور سچ پشتی غربت غٹ کیتے جذبات مہانگ دی زد وچ ہیں ست پشتی غربت غٹ کیتے جذبات مہانگ دی زد وچھن ایمان ملی دھڑ ملان دی بے وقتی بانگ دی زد وچھن علی اکبر دے حبدار جو ہیں سادے سینے سانگ دی زد وچھن علی اکبر دے حبدار جو ہیں سادے سینے سانگ دی زد وچھن اور تھنج پیندے بالوی کرزے دے دو موہیں نانگ دی زد وچھن تھنج پیندے بالوی کرزے دے دو موہیں نانگ دی زد وچھن جیرے رحم چھن بے رحمی دی انشتی نانگ دی زد وچھن جیرے رحم چھن بے رحمی دی انشتی نانگ دی زد وچھن انہوں روس امریکہ حق دے ہیں انہوں چنگ چونگ چانگ دی زد وچھن انہوں روس بسم اللہ تھنج پیندے بالوی کرزے دے دو موہیں نانگ دی زد وچھن جیرے رحم چھن بے رحمی دی انشتی نانگ دی زد وچھن انہوں روس امریکہ حق دے ہیں انہوں چنگ چونگ چانگ دی زد وچھن مکروز یہود نصارہ دا کوئی من مردار نہ پڑھ ساڑو اور آخری بند تے اجازتہ کہ میں کیا ہر مصرے ککھ دے اپنے مانے ہو سن ککھ دا سفر دیکھ سو کہ اسا خادم ککھ ہیں گلیاں دے
नित रुलदे रलदे मांडते हैं काथे ही दे दियासन शायर असा खादिम कख है गलियां दे नित रुलदे रलदे मांडते हैं कदी कहीं दी ठोकर ठाकदी है कदी कहीं दे सिर दी पांडते हैं तोड़े कख है कदी कहीं दी ठोकर ठाकदी है कदी कहीं दे सिर दी पांडते हैं असा हर उच झिक दे आदि है कदी पैर तले कदी झांडते हैं असा हर झिक उच दे आदि है कदी पैर तले कदी झांडते हैं तोड़े कख हैं लख हैं नहीं आदे नाराज नसीब दी वांडते हैं थोड़े कख हैं लख हैं नहीं आदे नाराज नसीब दी वांडते हैं खंड खीर मिजाज दे मालिक हैं कदी खीरते हैं कदी खंडते हैं मेहरबानी थोड़े कख हैं लख हैं नहीं आदे नाराज नसीब दी वांडते हैं खंड खीर मिजाज दे मालिक हैं कदी खीरते हैं कदी खंडते हैं कदी खीरते हैं कदी खंडते हैं कख हेठ पहाड़ है लोक आदन आदन नसीब काखेट पहाड़ है लोग आदन असा लोग पहाड़ भी काटते हैं काखेट मेहरबानी से काखेट पहाड़ है लोग आदन असा लोग पहाड़ भी काटते हैं असा ढेर पहाड़ लताड़े हैं हुण कोई कोसार न पट साडो मासूम इनायत कर मौला साईं साडी कार न पट साडो असा जिंदा जेर जमीन हिस्से आसमान दे बाहर न पट पढ़े में नहीं होना ये थे जनाब लफ्ज़ों के जादूगर मुस्तफ़ा खादम साहब बहुत ही अच्छे अंदाज में आपको अशार और सराकी डोरे और दीनी दुनियावी आपके दिलों को महसूस कर रहे थे और इसके बाद